حضرت علی دے جو بیٹے کربلا میں شہید ہوئے نے انہاں وچ ایک بیٹے نے شہید کربلا انہاں دا نام ہے ابو بکر ابن علی۔ بھائی صاحب توجہ ہوئی آپ؟ ابو بکر ابن علی تو سانتے پھر انہاں دی شہادت بیان بھی کرنے دا لطف ہوندا ہے اور کرنی چاہیے۔ جی آپ کو سمجھ آ گیا؟ انسان بڑا سیانا رب تعالیٰ دی مخلوق وچوں ایک مخلوق ہے بڑی سیانی سمجھدار، اتنا تے تسی بھی مندے ہی ہونے ہو مون دے نا تے رکھدا ہے۔ میری نہیں کہ بشار ہی پیندن جا کو ہاں جی تسی جو تہاڈا دل مندا ہے وہ گل کرو۔ میں ایک مثال دینا تو سوکھا ہو جائے گا۔ نواز شریف نو آکھیے با اپنے پوترے دا نا عمران خان رکھ، ٹھیک ہے چلو تھوڑا جائے بدل لینے ہاں، عمران خان نو آکھیے بجے نواں نواں بیاہ کیتا جے اللہ موڑچا منڈا دے وے تے زرداری نہ رکھو دے جی تو بندہ وڈا سارا ہے نا چنگا ہوندا تے مڑ رکھدا کیوں نہیں؟ عداوت اور نفرت۔ لیکن حضرت اگر اس گل نو میں 1500 سال پہلا لے جاواں تے پتر علی دے گھر ہوئے تے کیا علی اس بندے دے نام تے نام ابو بکر رکھ دیا ہے جڑا علی نو پسند نہ ہوندا؟ یہ مطلب ہے علی پاک نو ابو بکر نال پیار سی۔ یہ جڑے حضرت عباس علمدار نے جنہ دا میں کل تذکرہ کیتا ہے، انہاں دے بھائی نے والدہ چومی تے والد دی چومی، انہاں دا نام عثمان۔ حضرت علی دے بیٹے عباس علمدار دے نام بھائی صاحب اینی گل ہے اسی آنے اسی اہل بیت نو مننے ہاں، بیلی آندے نے اسی اہل بیت نو مننے ہاں، سوا دے علی دیاں ساریاں پتراں نو من کے لیاؤ ساریاں دا نام لو موڑ سوا ہوندا ہے۔ بھائی صاحب سمجھ آ گئی؟ نام نہ ہوئے تے تامی ذمہ داری یہ کیڑی گل ہے میں اتھے لکھیا ہے تے اتھے لکھیا ہے اسی جو آندے پے ہیں تے لکھے تو بغیر پہ آنے ہیں بھلا اتنا اعتبار تے سن سنین ساڑھے تے ہے ہی باقی تے لکھیا ہے تاں ہی پہ آندے نے ایویں تے نہیں نہ دبائی آندے۔ میں جدوں گیا نا کربلا شریف تو انہیں سمجھان واسطے عرض کر رہا ہوں، کربلا تو جدوں کوفہ تو کربلا جائیے نا بس اتنا سفر کوئی نہیں تھوڑا جی مطلب اتنا زیادہ سفر نہیں تھوڑا سفر تھوڑا جا بالکل ایویں گڈی نکل دیئے تو چٹ لگتا ہے تے نجف تے کوفہ کٹھے نے نجف تے کوفہ یہ کٹھے ہی نہیں ہو گئے کٹھے آبادی بدن جی میں اسلام آباد تے راول پنڈی کٹھے ہو گئے شیخ پورا تے لاہور لڑ گئے انج آبادی زیادہ ہون تو نجف تے کربلا کٹھے ہو گئے تے اے نجف اپنا کوفہ تے کربلا کٹھے نے تے کوفہ تو بالکل تھوڑے جے فاصلے تے ہی کربلا ہے جدو گڈی کوفہ تو اچھا ایک اور گل دس کوفہ دی کربلا دی نجف دی زمین اے ساڑھے علاقے دی زمین نال رڑدی مٹدی مطلب جی میں دی اے زمین ہے نا ساڑھی ایس علاقے دی جتھے اسی ہن بیٹھے ہاں
انج دی ہی زمین ہے اتنے اور یہ ہی فصل ہوندیاں، صرف وہ کھجور ذرا زیادہ ہے، لیکن چاول دی فصل بھی ہوندی ہے، کنک دی بھی ہوندی ہے، نہری نظام بھی ہے، پانی سسٹم سارا ہوتے اس طرح کا پہاڑی علاقہ نہیں، میدانی علاقہ ریتلا ہے تھوڑا تھوڑا، جی میں ساڑی میرا ٹائپ زمین تو سڑک تے جاندے ہاں راستے وچ اسی گڈی والے سانو آکھیا کہ میں تانوں کربلا دیاں زیارتاں شروع ہون لگیاں تے پہلی زیارت تے لے جانا، لے چل بھائی اسن لے گیا، جتھے اسن لے گیا وہ سڑک تو تھوڑا جہا تھلے گڈی لائی تے اگے روزہ شریف بنیا سی زیارت دا، بڑی مخلوق اتھے ساری اتنے اسی کٹھے ہوئے اترے تھلے، جدو میں نام پڑھیا نا تو یہ ساری تاریخ جی میں تمہیں دسن لگا، یہ مزار شریف تے ہی لکھی، ویسے کتاباں میں بھی ہے لیکن مزار شریف تے بھی لکھی کہ یہ جڑے سید زادے نے یہ مولا علی دی اولاد نے اور شہید کربلا نے، انہوں نے اپنے بھائی حسین دی خدمت 10 محرم نو عرض کی تھی کہ تسی فاطمہ زہرا دی اولاد ہو، میری ہمیشہ تو خواہش رہی ہے کہ تواڈی خدمت او تحفہ پیش کراں جڑا سب تو قیمتی ہوئے، میں بڑیاں بڑیاں چیزاں ویندا ساں لیکن مولا حسین او چیزاں مینوں چھوٹیاں لگ دیاں آئیاں تواڈی خدمت پیش کرنا، آج وقت ایسا بن گیا ہے جے تسی اجازت دیو تے میں اپنی جان اپنے بھرا دی خدمت پیش کرنا چاہنا۔ بھائی کیا بات بھرا شاءاللہ بھائی انج دیو، میں اپنی جان دا نظرانہ پیش کرنا چاہنا، اے انہاں اے عرض کی تھی، امام پاک نے قبول فرما لیا، اے جنگ وچ گئے، لڑائی شروع ہوئی، لڑتے رہے، سارے شہید گھوڑے تو گر کے شہید ہوئے، اے او شہید نے علی دے بیٹے جڑے شہید بھی گھوڑے دے اتے ہی ہوئے، ابو بکر ابن علی، اے اتنی شدید قتال اور جنگ کیتا کہ آپ گھوڑے دے اتے ہی شہید ہو گئے، جدو گھوڑے دے اتے شہید ہو گئے اور لڑائی آپ کی بند ہو گئی آپ دی طرفوں، تو جو گھوڑا سی آپ دا وہ دوڑ پیا کربلا اور دوڑدیاں کربلا تو بہت دور چلا گیا، جتھے ہن انہاں دا مزار ہے ایتھے ایک چھوٹی جی بستی سی، اس جگہ تے آ کے بستی والیاں کول گھوڑا رکیا، انہاں نے آپ نو تھلے اتار کے تو اس جگہ تے دفن کر کے تے اتھے ہی آپ دی قبر بنا دیتی، ہن گورنمنٹ آف عراق نے اتھے مزار بنائی۔ ابو بکر ابن علی تو یہ بھی ایک شہید کربلا نے، انہوں یاد رکھنے دی ضرورت ہے، اور اولاد علی وچ عثمان ابن علی، یہ بھی کربلا دے شہداء دے اندر، عمر ابن حسن، بھائی صاحب میں کیا کہ عمر ابن اے امام حسن دے بیٹے جڑے کربلا دے اندر شہید ہوئے، آخر امام حسن سرکار دی اولاد وچ عمر آ جانا اس گل دی دلیل ہے کہ سیداں دی اگلی پیڑھی نو بھی عمر پاک نال پیار رہا۔ ایتھے ایک جملہ عرض کرنا جا، عمر دا حضرت عمر دا یہ عالم سی، اسی سیداں دیاں دو الگ پیڑیاں چل دیاں نے، ایک حسنی سید نے ایک حسینی سید نے، داتا صاحب رحمت اللہ علیہ حسنی سید نے، حضور غوث پاک عبد القادر جیلانی یہ امام حسن دی اولاد نے، اسی حسینی سیدہ امام جعفر صادق دی اولاد، جڑے امام حسین نے جدو سرکار مدینے شریف سن دور سی حضرت عمر دا،
ایران فتح ہویا، ایران فتح ہویا تو ایران دے شاہی خاندان دیاں دو خواتین قید ہو کے مدینے آئی. حضرت عمر نے دوہاں آزاد کیتا تے فرمایا اے شاہزادیاں نے ایران دیاں گو کافر سانو جو ٹبر دنیا دی تاریخ وچ اچا ہے. آل ساسان ایران دا سب تو بڑا خاندان سی جنہ دی صدیاں حکومت ایران تے رہی ہے. نوشیروان عادل دا خاندان انہوں نے آل ساسان آکھیا. انہاں دیاں دو بیٹیاں سن جنہ ایک دا نام سی شہر بانو. حضرت عمر نے اس شاہزادی دا نکاح امام حسین نال کر کے فرمایا اے ایران دی شاہزادی ہے، میں دا نکاح اسلام دے شاہزادے نال کر رہا. ایران دی شاہزادی دا نکاح اسلام دے شاہزادے نال. اور پھر نکاح کیتا دوسری بہن دا حضرت ابو بکر دے صاحبزادے محمد نال. ایک بہن دی شادی ہوئی حضرت ابو بکر دے بیٹے محمد نال اور ایک دی شادی ہوئی مولا علی دے بیٹے حضرت مولا حسین نال. ہن ابو بکر دا صاحبزادے اور حضرت علی دے صاحبزادے اے آپس وچ ہم زلف نے ساڈو جنہاں نوں اسی سدنے. بھائی سمجھ آ گئی؟ رحمت نو ذرا سمجھنا. یہ دوویں جڑے شاہزادے سن نا، ایک ابو بکر دے بیٹے تے ایک علی پاک دے بیٹے، انہاں دے گھر بہنا سن. دوہاں اللہ تعالیٰ اولاد دیتی. ادھے زین العابدین آئے، ادھے محمد دے گھر حضرت قاسم آئے. حضرت قاسم تے زین العابدین مسیر لگ دے نے. جی بھائی صاحب، اب یعنی ابو بکر دا پوترا تے علی دا پوترا آپس وچ مسیر لگ دے نے. ابو زین العابدین دے بیٹے سن امام محمد باقر اور حضرت قاسم دی صاحبزادی سی ام فروا. یعنی ایک مسیر کول دھی سی تے ایک مسیر کول پتر سی. دو آپس شادی کی تھی. یعنی ابو بکر دے بیٹے حضرت محمد دے بیٹے قاسم تے قاسم دی بیٹی ام فروا، علی دے بیٹے حسین پاک دے بیٹے حضرت زین العابدین تے زین العابدین دے بیٹے محمد باقر. ابو بکر دی چوتھی پیڑھی وچ ام فروا نے تے علی پاک دی چوتھی پیڑھی وچ محمد باقر نے. دوہاں دا نکاح ہویا ہے، دوہاں دا آپس وچ نکاح ہویا ہے. یعنی یہ تو ابو بکر دی بیٹی آئی ہے تے مولا علی دا بیٹا آیا ہے محمد باقر تے ام فروا. دوہاں دا نکاح ہویا ہے تے ابو بکر دا خون تے مولا علی دا خون رلیا ہے. انہاں دوہاں خوناں دے ملاپ نال جیڑا امام پیدا ہویا ہے اس دا نام ہے امام جعفر صادق. یہ گل میں پہلی واری ادو پڑھی سی جدو میں بچپن وچ اپنے گھر اپنا شجرا پڑھیا سی کہ جڑا ساڈے دادا نے امام جعفر صادق انہاں دی نانکی پیڑھی ابو بکر نال رلدی ہے تے دادکی مولا علی نال رلدی ہے. ہن سمجھ لگی جے میں ابو بکر دا نام کیوں لینا؟ بھائی دوجیاں دا صرف ابو بکر ہے، میرا تے نانا بھی لگدا ہے. ہن میں کہڑے پاسے جاواں بھائی؟ گل دی سمجھ آئیے کہ نہیں آئی؟ دوجیاں دا تے صرف ابو بکر ہو سی تے وہ بھی نکاح رشتہ نہیں، پر ساڈے تے نانا جی لگدے نے. ہن اسی کیویں نس جائیے؟ جی سمجھ آ گئی آپ حضرات؟ تو امام جعفر صادق سرکار دے نانا ابو بکر نے تے دادا مولا علی سرکار نے. آپ کو سمجھ آ گئی بھائی صاحب؟ تو بات دور نہ چلی جائے، بات نو اتھی ہی رکھیے جتھے اسی کرنا چاہ رہے سا. امام حسن مجتبی انہاں دی اولاد وچ
ایک شخصیت نے حضرت حسن مسنہ حسنی سید زیادہ انہاں دی اولاد ہے، ٹھیک ہے، جنہاں وچوں حضرت سید عبد القادر جیلانی سرکار بھی اے حسنی سید زادے، حسنی سید انہاں دی اولاد وچوں حضور غوث پاک بھی اور انہاں دے بزرگ بھی سارے جتنے حسنی سید نے تقریباً زیادہ انہاں دی اولاد وچ معروف نے، باقی حسینی سید نے۔ حضرت مسئلہ یہ ہے عمر ابن حسن، عمر نال ہن حسینی سید پیار کیوں کر دے؟ یہ بھی وجہ ہے، اور وجہ کیا ہے؟ وہ وجہ یہ ہے جدو انہاں نکاح پڑھایا ہے نا تے نال نکاح پڑھا کے دعا بھی دیتی، تے میں آندا ہونا با اج کل شاہ جنوں دعا چ دین نا اللہ دے امر نال بھی منڈا ہو پوے، دعا چ دین تے منڈا اللہ دے امر نال ہو پوے تے ترائے پیڑیاں اوندے رہندے نے بس دعا دتی تے تہاڈے ال منڈا ہویا ساڈا ٹیکس دیو، جی سمجھ آتی پی ہے؟ کوئی نہیں آواز آتی پی ہے؟ باہر آواز آ رہی؟ ہاں اتنے ہوں ٹھیک ہے۔ بشیر اکبر صاحب اس میں چلاؤ جناب، تھوڑی مہربانی، بشیر اکبر نو بھی اللہ پتر عطا فرمائے۔ اچھا بھائی صاحب توجہ فرمائیے، ماشاء اللہ دعا دیتی تو میں نا ساریاں سیداں نو عمر دا احترام کرنا چاہیے، کیونکہ ساریاں سیداں نو دعا عمر پاک دی لگی ہوئی ہے۔ اللہ کریم آپ سب احباب نو خیر والا بنائے۔ بھائی صاحب عمر ابن حسن کربلا میں شہید ہوئے، قاسم ابن حسن، قاسم ابن انہاں دی نسبت امام حسین دی صاحبزادی نال طے ہو گئی سی۔ نسبت سمجھ دو نا، منگنی جنوں نسبت طے پا چکی سی۔ 19 سال انہاں دی عمر سی کربلا میں، یا 13 سال بعد نے 13 سال لکھی ہے، بعد نے 19 سال لکھی، لیکن اجے پوری طرح جوان نہیں سن، یہ بھی کتاباں میں لکھا ہے۔ بہرحال امام حسن دے صاحبزادے سن۔ مورخین نے ایسا لکھا ہے بعد نے کہ جدو جنگ کربلا دی عروج تے سی تو حضرت قاسم اپنے چچا حسین پاک کو آئے تو عرض کہتے ہیں چچا جی میں نے بھی جہاد دا شوق ہے، میں نے اجازت عطا فرماؤ۔ تو آپ نے فرمایا بتیجے تو میرے بھرا حسن دی نشانی ہے، میں تینوں اجازت نہیں دینی۔ اس ویلے حضرت قاسم نے اپنے گلے چو ایک تعویذ اتاریا، انہوں نے اپنے گلے میں ایک تعویذ ڈالیا سی، وہ پایا، فرماتے ہیں اے میرے بابا جان نے میں دیتا سی، تو فرمایا سی پتر جدو تواڈے تے اوکھا وقت آوے ادو اس تعویذ نو کھولیا جی، چاچو جی ان کھولو۔ تعویذ کھولیا، وہ دے وچ ایک رکا لکھیا سی، بیٹا قاسم اج میرے بھرا تے مشکل گھڑی ہے، بیٹا میں تین وصیت کرنا میرے بھرا تو اپنی جان قربان کر کے حسن دی اولاد دا حصہ پا۔ اس ویلے میرے حسین سرکار فرما دے جب میرے بھرا دی یہ مرضی ہے تے قاسم میں تینوں اجازت ہے۔ بھائی صاحب ایک بتیجا اے یزیدی فوجیاں دا بیان ہے تاریخ وچ کہ جدو قاسم آئے انہاں فوجیاں والا لباس نہیں سی پایا، باقی سارے فوجی جدو لڑن آدھے سن فوجیاں دے لباس چاہتے سن، جدو امام حسن دا بیٹا قاسم آیا تو اس لباس فوجیاں والا نہیں سی پایا، اس لباس شہزادیاں والا پایا سی، سونی قمیص اور سونا پجامہ، آپ گھوڑے تے سوار سن، انج لگتا جی کربلا وچ چند چڑھے۔ سید سارے ہی سونے ہوندے، سید سارے ہی سونے ہوندے، لیکن جڑا پتر حسن دا ہوئے جنہ دی تصویر رسول اللہ نہ لڑدی ہے، جنہ دی فوٹو حضور نہ لڑدی ہے، یہ سید کیڑا سونا ہو، کیونکہ امام حسن سر تو لے کے سینے تک نبی پاک دی تصویر ہے، حضرت حسین سینے تو لے کے قدمہ تک رسول اللہ دی تصویر ہے۔
جدو دوویں بھرا حسن تے حسین رل کے کھلوتے ہونا میرے نبی دی پوری تصویر بن دی. حضرات محترم تو حسن دے صاحبزادے ہے حضرت قاسم. بھئی کوئی تصور اپنے ذہن چ لیا کے سوچو، میں خطابت نال نہیں یہ چیز بیان کر سکتا کہ جدوں 13 سال دا شہزادہ 22,000 کوفیاں دے مقابلے کرتا پا کے آیا ہے تو کیا یہ جنگ؟ بھائی صاحب یہ جنگ نہیں، جنگ انج نہیں ہوتی. اے تے مالک دی بارگاہ وچ قربانیاں نے، اے تے آل رسول دیاں صبر تے استقامت دی داستان ہے. سرکار آئے نے تے کوفی کہندے نے انج لگدا جویں ظہر ویلے دوبارہ چند چڑھیا ہے. ایڈا سونا میرے حسن دا شہزادہ اب تشریف لائے. اللہ اکبر. تو کوفیاں کیا، امام جدو سامنے آ کے حضرت قاسم کھڑے ہوئے تھے، آپ نے فرمایا حل من مبازر، جیڑا میرے نہ لڑ سکتا ہے وہ آ جاؤ. واہ سید میں تیرے حوصلے تو قربان ہے، جو میرے نہ لڑ سکتا ہے وہ آ جاؤ. ایک پہلوان سی ارزق، اس نے ابن سعد نے کہا کہ تو جا، عراق دا بڑا نامی گرامی پہلوان ہے. اس نے کہا ابن سعد تو میری توہین کیتی ہے، میں بچے نہ لڑن جاؤں، میرا ایک بیٹا ہے اس نے بھیج، میری شان نہیں کہ میں بچہ نہ لڑا. اس اپنے بیٹے نے گلیا. حضرت قاسم دے اندر خون حیدری سی، مولا قاسم دے اندر خون حیدری سی. تلوار دی اکو ضرب نال ٹکڑے کر دیتا. اندے دوسرے بھرا نو غصہ آیا، وہ آیا وہ بھی ٹکڑے، تیسرا آیا وہ بھی ٹکڑے، چوتھا آیا وہ بھی. 4 پتر جدو دے تڑپے نا، اس ویلے اس آخیا ہن میں جانا. او ابن سعد کو اجازت لے کے گیا تو امام دے سامنے کھڑا ہویا. امام فرما دے کہ تو ارزق ہے، بڑا پہلوان ہے، جنہوں اپنے گھوڑے دا تنگ بننا بھی نہیں آتا. الحرب خدا، جنگ ہوندی. فرمایا تینوں تے اپنے گھوڑے دا تنگ بننا نہیں آتا. تنگ سمجھ دے جڑے تھلو بیلٹ ہوندی ہے گھوڑے دے پیٹ دی، کہ تینوں تے تنگ بننا نہیں آتا. حالانکہ وہ تنگ ٹھیک سی. وہ تھلے چکیا، امام نے تلوار ماری تے دوڑ لا کے اتھے چھوڑ دی. اللہ اکبر اللہ اکبر. اس ویلے ابن سعد نے آکھیا کہ بھئی جنوں تسی بچہ سمجھیا سی، یہ بچہ نہیں. کلے کلے نہ جاؤ ورنہ 22,000 دے 22,000 کٹ جاؤ گے. کٹھے حملہ کرو. عزیزان دی وقار، شاعر کہندا ہے علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے. علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے. حضرت قاسم فرمانے نے سارے آ جاؤ، کوئی ارمان نہ رہ جائے، اسی کوئی آمد نہیں. تقسیم ہوئی دولت دی گھر سے ہمارے، شاہوں کو ملا تاج نگی گھر سے ہمارے. عزیزان دی وقار، لڑدیاں جدو 22,000 نہ لڑدیاں پیاس دا غلبہ ہویا. قاسم نے گھوڑے دی واگ موڑی، اپنے چچا حسین دی بارگاہ حاضر ہوئے. مولا حسین نے سینے نہ لا کے فرمایا میرے بھرا حسن دے شہزادے
تو علی دا پوترا ہون دا حق ادا کر دیتا ہے۔ تاریخ یاد رکھے گی علی والے جے جنگ کرن تے انج کر دے نے، عرض کرتے نے چاچا اگر تھوڑا جہا پانی مل جائے تے میں انہاں سارے کوفیاں نو گاجر مولی دی طرح کٹ دیواں۔ حسین فرماندے نے بیٹا اسی پانی نہیں منگنا، جویں مالک دی رضا ہے اسی اوویں راضی ہونا ہے۔ میاں محمد بھائی صاحب فرماندے نے طاقت تو ہوندیاں اونا زورے نہیں لایا تے ٹر کے منے رضائی دنیا تو پیاسے ٹر گئے تے دین دنیا دے سائی۔ حضرت قاسم نو سینے نہ لا کے فرمایا قاسم میرا بیٹا جا تیرا نانا حوض کوثر تے تیرا انتظار کر رہا ہے۔ حضرت قاسم آئے پھر دوبارہ جنگ دا آغاز فرمایا ہے۔ بیلیو 13 سال دا سید زادہ جنہیں جنگ دے لباس دے طور تے صرف قمیض پائی ہوئی ہے، ہزاراں کوفیاں دے تیران دا سامنا کر رہا ہے۔ چاروں طرف کوفیاں نے زہرا دے چاننوں گھیریا ہے۔ اللہ اکبر حسن دے بیٹے کدی تو تیر وجدہ ہے کدی تو تیر وجدہ ہے۔ جدو ڈھیر زخمی ہو کے تشریف لے آئے اپنے چاچنوں آواز ماریے یا اماں ہو آدرکنی، چچا ایک باری آیا جے ذرا اپنا دیدار کرایا جے۔ میں مولا حسین بادشاہ تو قربان جاواں، کڈیاں حوصلیاں والا علی دا شیر ہے، جیڑا بھی ڈگ دے سات مار دے میرے حسین حاضر ہوندے۔ سرکار آئے نے اپنے بھتیجے نو ویکھیا ہے، اللہ اکبر، نوجوان نو خیل پھول زہرا دے گلی دا، زہرا دے گلشن دا، کربلا دے اندر انج بکھرے آئے جی میں قرآن دے ورکے بکھرے ہوندے نے۔ سرکار نے اٹھا لے آئے خیمیاں دے اندر لے کے آئے نے۔ سیدہ زینب نے بھتیجے نو اپنی گود چ رکھیا ہے، اپنے کول سلایا ہے، زلفاں صاف کی دیا نے۔ خیمیاں دے اندر کوہرام بپا ہو گیا، کیونکہ نہ قاسم دی ماں ہے نہ قاسم دا بابا ہے۔ اللہ اکبر کبیرہ، عزیزہ ندی وکارے میرے علی پاک دا خاندان ہے، ایک ایک کر کے سارا کٹ دارے آئے، جدو سارے آخری 5 منٹ صرف سارے شہید ہو گئے۔ اے کتابہ میں لکھیا کہ اٹھ دا پلان پیا ہویا سی، اٹھ دا پلان میرے مولا حسین دے نال انج پشت لائیے، اے دوویں جڑے گھٹنے نا انہاں سرکار نے انج رکھیا ہے، اے دے اوتے سر رکھیا ہے، میرے مولا حسین بادشاہ۔ یزید دے لشکری کی آواز آئیے حسین مکھ کے نہیں کہ کوئی ہے ہی۔ میرے مولا حسین سرکار نے نظر اٹھا کے فرمایا حال من ناصر انصرنا، ہے کوئی جڑا آجے باقی ہوئے مدد کرنا والا؟ اس ویلے سیدہ زینب آئیاں تے اپنے 2 چھوٹے چھوٹے پتر پیش کیتے۔ براوا صدقہ دیتیاں مشکلہ ٹل جاندیاں، جے بھرا تے اوکھا ویڑا ہوئے تے بہن اپنے پتر پیش کر دی۔ عزیزانے دی وقار میرے حسین نے فرمایا بہن میں تیرے کوئی ہو جی قربانی نہیں لے سکتا، اون تے محمد اجے چھوٹے بچے۔ اللہ اکبر، سیدہ زینب فرمان دی نے برا یہ حشر دے دے ماں فاطمہ پوچھیا کہ برا تے ہر شے لٹا چھٹی آئی، تو اپنی جوڑی کیوں بچائی رکھی ہے؟
میں ماں کے کی جواب دے ساں سونیا سرخرو ہون دے میرے پتر بھی میدان شہید ہو بھائی صاحب بڑی اختصار نہ عرض کرنا پترانو میدان اس گلن لگیا سیدہ زینب فرما دیاں جے ابن سعد پوچھے نا شمر پوچھے کہ کندے پتر ہو اے نہ آکھیا جیسی حسین دے بھانجے ہاں آکھیا جیسی مولا حسین دے نوکر ہاں بھانجے نہ آکھیا جا پڑے عزیزان دی وقار سیدہ زینب دے دو پتر آن تے محمد ہاں قربان جاما میں حوصلے والے سیدہ دو میں شہزادے اونو محمد کربلا آئے نے بھائی صاحب انہاں دی عمر لڑن والی کوئی نہیں لیکن اللہ دی مرضی تے حسین دی مرضی دو میں بھرا کٹھے کھڑے نے چھوٹیاں چھوٹیاں تلواراں نے کتابہ چنج لکھے اگر کسی نو درد زیادہ ہوئے تو بھائی صاحب معاف کرنا لیکن لکھے آئیں جے بڑے بھرات کوئی تلوار مارے آ تو چھوٹا آگے ہوندہ کوئی چھوٹے مارے آتے بڑا بھرا آگے ہو کہ اپنے بھرا دا دفاع کر دیا ہے عزیزان دی وقار سیدہ زینب دی جوڑی کٹ گئی لولوہان چھوٹے چھوٹے لاش لے آکے میرے حسین نے اپنی بہن دے سامنے رکھ کے فرمایا لے بہنا ہن راضی ہو جئی تیرے پتر بھی حسین دے پترہ نال مل گئے اے پہلیاں دو لاشاں نے جنہ ہوتے علی دی دھی نہیں روئی باقی ساریاں تے رون دی ہے اے پہلے دو لاشیں آئے جنہ ہوتے سیدہ زینب روئے نہیں بلکہ رب دا شکر ادا کیتا ہے شکر زینب دی بھی قربانی قبول ہو عزیزان محترم اے آل رسول دا گھارے اے رسول اللہ دا خاندان ہے جڑے کربلا وچ حضور دے دین واسطے کٹ دے رہے انتے قربان ہو اللہ اکبر کبیرہ میرے سجنوں میرے عزیزوں تاں کہنے جس نے حقی کربلا میں ادا کر دیا گھر کا گھری سب سپردے خدا کر دیا اپنے نانا کا وعدہ وفا کر دیا اس حسین ابن ہے در پیلا مصطفیٰ جان رحمت عزیز من میرا اللہ آپ تے راضی ہوئے سرکار تواڈے تے کرم فرمان سائیں تواڈے تے راضی ہو جان انشاءاللہ کل میں ایک اور پھول دا تعارف کرواواں گا آپ دے سامنے محبت تے پیار تے درد نال سارے بھائی اس سے ذوق اور شوق دا مظاہرہ کرنے ہویا آنا بھائیا زندگی تے لنگ دی پئی وہ گھڑیاں کتنیاں کمال ہوڑ دیاں جڑیاں عشر والے نے ایک کہہ کے پیش کرانگے جی آ یاد آل رسول وچ گزریا ہویا ویڑا ہے کوئی ویڑا ٹی وی ویندیاں کوئی ویڑا فلماں ویندیاں کوئی ویڑا گانے سندیاں کوئی کسے رنگ وچ گزریا ہوئے گا کوئی کسے رنگ وچ کچھ تے وچوں وہ بھی نکلو سی گا نا اے جی آل رسول دی یاد وچ گزریا ہویا ویڑا ہے تو کیا اس ویڑے دی قیمت پوے گی اپنے دوست احباب نو بھی دعوت دینا اپنے سجنا ساتھیاں نو بھی لے آنا انشاءاللہ العزیز کل مزید تفصیل نال میں بیان دی کوشش کرانگا اللہ میرے تے اور آپ سب تے راضی ہو جائے وما علینا الا البلاغ